ماہ رمضان سانو پیارا ملیا، روزے رکھنے دا اجر بہت سارا ملیا۔ ماہ رمضان سانو پیارا ملیا، روزے رکھنے دا اجر بہت سارا ملیا۔ کی نشانہ لے کے آیا ماہ رمضان، مومنہ دے کول آیا بن کے مہمان، سال بعد سانو اے دوبارہ ملیا، روزے رکھنے دا اجر بہت سارا ملیا۔ باقی سارے مہینیاں چوں اے دی اچھی شان، اے دے وچ نازل ہویا رب دا قرآن۔ باقی سارے مہینیاں چوں اے دی اچھی شان، اے دے وچ نازل ہویا رب دا قرآن۔ رب دی رحمت دا سہارا ملیا، روزے رکھنے دا اجر بہت سارا ملیا۔ روزے دار سارا دن روزے دا پابند ہے، اللہ نو بھی یہ ہو جئی عبادت پسند ہے۔ روزے دار سارا دن روزے دا پابند ہے، اللہ نو بھی یہ ہو جئی عبادت پسند ہے۔ سانو کامیابی دا اشارہ ملیا، روزے رکھنے دا اجر بہت سارا ملیا۔ روزے رکھو رب دے قریب ہو جاؤ، اس مالک دے قریب ہو جاؤ۔ رمضان المبارک دے روزے رکھو، وہ مالک تواڈے قریب ہو جائے گا۔ رمضان المبارک دا قیام کرو، اللہ تانوں اپنی قربتاں عطا کرے گا۔ رمضان المبارک دا قیام کرو، اللہ دی قربت تانوں مل جائے گی۔ اس واسطے اللہ رب العالمین نے فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ فرماندے نے ایمان والیو، اسی تواڈے اوتے رمضان المبارک دے روزیاں نو فرض کر دیتا ہے، لکھ دیتا ہے۔ اے صرف تواڈے اوتے ہی نہیں بلکہ جڑے تواڈے تو پہلے لوگ گزر گئے، اسی انہاں اوتے بھی رمضان المبارک اور روزے فرض کیتے سن، جس طرح تواڈے اوتے اسی رمضان المبارک دے روزے فرض کیتے نے۔ اللہ اے دی وجہ کی ہے؟ رمضان المبارک دے روزے رکھنے دی وجہ کی ہے؟ فرمایا لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ، تاکہ تسی پرہیزگار بن جاؤ۔ پتہ چلیا جیڑا بندہ رمضان المبارک دے روزے رکھدا ہے، رمضان المبارک دا حیا کردا ہے، رمضان المبارک دا قدر کردا ہے، یہ تو پتہ چلیا کہ متقی بنن دی نشانی رمضان دے روزے رکھنا، متقی بنن دی نشانی رمضان دے روزے رکھنا، پرہیزگار بنن دی نشانی